سید کفن آپ پوے آئے حنوت رسول اللہ دا جڑا جبرائیل امین لے کے آیا یا علی اس وچوں بچے ہویا حصہ میں بتول دا حصہ اسے صرف چار حصے آئے جوانوں چار حصے آئے اس حنوت جدا محمد تقسیم کیتے اپنا حصہ رکھیا بتول دا دتا علی دا دتا حسن دا دتا حسین ہت ودا کے دا نانا میرا حصہ شالو شیا لوے جڑا ماتم نہ کرے ہاں نہ لا کے فرمے دن حنوت اس نو ہوندا ہے جس دا کوئی غسل دین والا حسین کربلا دے سہرا وے تین دن تیرا جنازہ